الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ. آمنت باللہ وصدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے. دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے کیونکہ قرآن میں اللہ کا فرمان چمکتا ہے. جو بھی عادت بنا لیتا ہے تلاوت قرآن کی، اللہ کی نظر میں وہ انسان چمکتا ہے. تے جڑے ہاتھ حضور دے آئے، جڑے ہاتھ حضور دے آئے ہن سنگریزے وہ لال ہو گئے. کدوں پتھر مہتاب بلے دے ہن اتے بولن نسبت نال ہو گئے. گل نسل دی نہیں، گل نسل دی نہیں ہے نسبت دی. گل نسل دی نہیں ہے نسبت دی. کئی ابو جہل تے ابو لہب ہو گئے. ایک ملک حبش دا حبشی آیا اتے نسبت نال بلال ہو گئے. معراج دا دھم دھام ہا، پوران دا چرچا عام ہا. جبریل ہاتھ غلام ہا بلغ العلا بکمالہ. دھما پیاں عرشان دے وچ ہو کے ملے ملکان دے وچ. آیا گیا پلکان دے وچ کشف الدجا بجمالہ. تے جین ڈٹھا اتر گیا، جین ڈٹھا اتر گیا. خالی آیا وہ بھر گیا، دلچسپ سکھدا مر گیا. حسن جمیع خصالہ. ابو جالاوے ہاتھ چ ککرے چا آکھ سوہنے عربی نو تو ڈسا. ککرے ہتھاں وچ بول پویں آکھ نسلو. سارے آکھ جو سلو. کیوں؟ اس واسطے کہ جدوں کریے ذکر محمد دا اے محفل نو سرور آ جاندا ہے. جدوں کریے ذکر محمد دا اے محفل نو سرور آ جاندا ہے. جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے. جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے. زبان پر جب نام محمد مصطفیٰ آتا ہے بڑی تسکین ہوتی ہے، بڑا آرام آتا ہے. ارے نام محمد مصطفیٰ بھی کیا اس میں آز
ہے جہاں کوئی کام نہیں آتا وہاں یہ کام آتا ہے ارے نام محمد مصطفیٰ عروج پر چڑھتا گیا چڑھتا گیا چڑھتا گیا یوں تو ہوتی ہے ہر شے کی حد مگر یہ حد سے بھی بڑھتا گیا بڑھتا گیا آسماں کا چاند جتنا بڑھا اتنا گھٹا آمنہ کا چاند ایسا بڑھا بڑھتا گیا بڑھتا گیا ارباب نظر کو ایسا نہ ملے گا چھکتے آپ دو سبحان اللہ ارباب نظر کو ایسا نہ ملے گا بندہ تو مل ہی جائے گا مگر مولا نہ ملے گا تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد ثانی تو بڑی چیز ہے سایہ بھی نہ ملے گا کہ جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے او جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے اوے او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑ جاندا اوے او دا حکم ہوئے جے پتھرانو او دا حکم ہوئے جے پتھرانو بولن دا شعور آ جاندا ہے جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے میرے انتہائی واجب الاحترام میرے بزرگوں عزیزوں دوستوں بھائیوں سب تو پہلے اساں سارے بڑے مبارکباد دے مستحق خاص کر محترم قاری محمد فیاض صاحب اور انہاں دے جتنے بھی رفقا والد صاحب برادری والے کھرل برادری ساری جنہوں نے مل کے اس گلشن نو بنایا اور اے مدرسے دی بنیاد رکھی گئی چونکہ ہر ایک چیز دی کوئی نہ کوئی افادیت ہوندی ہے ہر چیز دا ایک نہ ایک مقصد ہوندہ ہے جو چیز بھی بنائی جاندگی اس دا ایک مقصد ہوندہ ہے مسجد بنائیے مسجد دا مقصد ہوندہ ہے کہ اسی نماز پڑھنی توجہ میں نو دینا اوہ چھوٹے پارٹی پتر ایک منٹ تھوڑی دی سانو کو گل سمجھا لین دے مسجد بنائیے مسجد دا مقصد ہوندہ ہے کہ اسی اتھے نماز ادا کرنی ہے اسی جمعہ ادا کرنا ہے بعض اوقات بعض علاقے دے اندر جامع مسجد دے اندر عید بھی ادا کی جاندی اور مسجد دے نال جڑا ملحق مدرسہ بنایا جاندہ ہے اس مدرسے دا بھی ایک مقصد ہوندہ ہے مقصد یہ ہوندہ ہے کہ جڑا پیغام خدا نے جبریل نو دیتا جبریل نے مصطفیٰ نو دیتا مصطفیٰ نے صحابہ نو دیتا صحابہ نے تبا تابعہ نو دیتا تابع تبا تابعہ نو دیتا سلسلہ وار چلدا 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 اے مدرسے دی بنیاد رکھیے اس دا مقصد یہ ہے کہ ایتھے او پڑھایا جائے گا جڑا رب نے اپنے نبی نو عطا کیتا سی ایتھے ایمان یقین انسان دی زندگی بنائی جائے گی مثال دے رہے ہیں ایک فیکٹری ہوندی ہے اس فیکٹری دے اندر کوئی چیز بنائی جاندی ہے اے فیکٹری فلاں چیز دیئے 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 مختلف چیزاں تیار ہو رہی ہیں پورے پاکستان دے اندر پوری دنیا دے اندر ایتھے کی ہو رہا ہے جی ایتھے دانج بن رہے ہیں جی چاول صاف ہو کے فیکٹری دے اندر بوریاں بھر کے باہر جا رہی ہیں ایتھے کی ہو رہا ہے جی ایتھے کپا دی فیکٹری ہے جی ایتھے بیج الگ ہو رہے ہیں گٹھاں بن رہی ہیں ایتھے کی ہو رہا ہے جی اس جگہ دے اتے جناب اے جتنی گندم ہے اس گندم دی پسائی ہو کے آٹا بن رہا ہے جی مختلف فیکٹریاں نے لیکن اگر کوئی پوچھے کہ مدرسے کی ہو رہا ہے تو اتھے بندہ ایک کوئی گل کردا ہے مدرسے دے اندر رب دا قرآن پڑھایا جا رہا ہے
ایک قرآن پڑھاون والی فیکٹری ہو جڑے تو بن کے نکلے گا قرآن پڑھ کے نکلے گا اس نو قاری قرآن آخدے نے. اور اس فیکٹری دے اندر فوائد کی ہونگے؟ اس فیکٹری دے وچوں ایک خدا دے جڑا مصطفیٰ دا مدرسہ ہے اس مدرسے جو کی ہوئے گا پڑھن والے نال کوئی اگر آدمی پڑھا لکھا آکے نالج کرتا ہے پوچھتا ہے ہاں جی اس مدرسے دے وچوں کی پڑھ کے بچے پڑھ دینے قرآن پڑھ کے کی کرنگے؟ اس مسجد اور مدرسے دے وچوں پڑھن والا مسجد دا امام بھی بنے گا. اس مسجد اور مدرسے جو پڑھن والا اس مسجد دے اندر کھڑے ہو کے جمعہ پڑھاون والا خطیب بھی بنے گا. اس مسجد اور مدرسے دے اندر تعلیم حاصل کرنے والا مفتی بھی بنے گا. اس مسجد اور مدرسے دے وچوں نکلن والا مفسر بھی بنے گا محدث بھی بنے گا. اوے ہور کی تہاڈے جنازے پڑھاون والا امام بھی بنے گا. تہاڈے نکاح پڑھاون والا مولوی صاحب نکاح رجسٹر بھی آئے گا. اگر مدرسہ نہ ہوندا اے مدرسہ نہ ہوندا اے فیکٹری نہ ہوندی عالم پیدا نہ ہوندے اے مدرسہ نہ ہوندا مفتی پیدا نہ ہوندے مدرسہ نہ ہوندا اے قاری پیدا نہ ہوندے مدرسہ نہ ہوتا مسجد دا معظم تے امام نہ ہوتا. معلوم ہو گیا اس مدرسے نے قائم ہونے دے نال اللہ نے پورے علاقے دی ضروریات کو پورا فرما چھڈیا ہے. ایک ہے دینی ایک ہے دنیاوی ضرورت ایک ہے دنیاوی ضرورت ایک ہے دینی ضرورت. دنیاوی ضرورت دنیا داراں تو پوری ہوئے گی دنیا داراں دے شعبہ تو پوری ہوئے گی. مدرسے دا فائدہ کی ہے ایتھوں انسان دی دینی ضرورت پوری ہوئے گی. پھر اے مدرسہ عام نہیں تسی دیکھ رہے ہو بعض مدرسے ہوندے نے کہ جھپڑی پا کے قاری صاحب سبق پڑھا رہے ہیں. بعض مدرسے ایسے نے کہ عالی شان کمرے اندر بیٹھ کے قاری صاحب پڑھا رہے ہیں. کیونکہ یہ چھوٹا مدرسہ ہوئے یا وڈا مدرسہ ہوئے یا زیادہ تعداد والا ہوئے یا کم تعداد والا ہوئے اے نہیں دیکھنا اے چھوٹا مدرسہ ہے اے وڈا مدرسہ ہے اے کیسا مدرسہ ہے اے کیسا مدرسہ ہے بلکہ اے دیکھنے اس مدرسے دی نسبت چلدی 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 میرے نبی دے مدرسے دے نال جڑ گئی ہے. پر رب نسبتاں دا بڑا خیال کرتا ہے. رب نسبت دا بڑا خیال کرتا ہے بہت خیال کرتا ہے. نسبت آ گئی اگر یونس علیہ السلام مچھلی نے چکیا چک کے پیڑ کے اندر لے گئی اندر گئی سمندر جو پھرتی رہ گئی. اللہ نے حکم فرمایا باہر آ. حضرت یونس پیغمبر باہر آ گئے زمین اتے آ گئے. اللہ اس مچھلی نے تیرے نبی نو چکیا ہے اس مچھلی دی کوئی شان ہے نسبت جو تیرے نبی نال ہو گئی. یاد رکھنا نسبت دی گل نسبت جو تیرے نبی دے نال ہو گئی. اللہ نے فرمایا ہاں ہاں اس نے میرے نبی نے جسم دے نال جسم لایا ہے ساریاں مچھلیاں کو لو ود کے اس دی نسبت ودا کے اس مچھلی نو میں رب جنت دے اندر بھیجاں گا. ابراہیم علیہ السلام نے فرمایا نسبت دی گل سنو نسبت کی چیزیں اللہ نے فرمایا بیت اللہ بناؤ بیت اللہ بن گیا. ابراہیم علیہ السلام پتھر لا رہے ہیں اسماعیل علیہ السلام پتھر دے رہے ہیں. ایک پتھر ایسا ہے کہ جس اتے کھڑے ہو کے اللہ دا خلیل پیغمبر پتھر اتے کھڑے ہو کے پتھر حکم فرما دینے. پتھر ہوا چ بلند ہوندہ ہے آپ پتھر رکھ دینے بیت اللہ شریف کے اندر پھر حکم فرما دینے پتھر تلے آ گیا پھر پتھر اتے گیا پھر پتھر تلے آیا. ایک وار ہویا دو وار ہوئے چار وار ہوئے پانچ وار ہو گئے بیت اللہ مکمل ہو گیا پرنالا لگ گیا اس طرح منیرہ بنیا گیا دروازہ لگ گیا. ابراہیم بھی تلے آ گئے اسماعیل بھی تلے آ گئے دو میں کھڑے ہو گئے. ابراہیم آخرے نے اللہ میں تیرا گھر بنا چھٹیا ہے اللہ میں تیرا گھر بنا چھٹیا ہے اللہ میرے نال میرا بیٹا کھڑا ہے میں مستری بنیا میرا پتر مزدور بنیا اللہ تیرے کو دعا مانگنے ہاں اللہ ربنا وابعث فیہم رسولا اللہ اس نسبت دے صدقے تیرا گھر بناون دے صدقے میں تیرے کو دعا کرنا ہاں کہ میں سنیا تیرا ایک آخری رسول آمنا ہے وہ رسول میرے اس پتر دی نسل جو جاری کر دے تاکہ اس بیت اللہ نو آ کے بنا دے. رب نے فرمایا اے ابراہیم تو میرا گھر بنایا ہے اس گھر دے بدلے میں تینو اپنا خلیل بنا لیا ہے اور تیرا پتر کھڑا ہے اے مزدور بنیا ہے اس نو میں اپنا اسماعیل ذبیح اللہ بنا دیتا ہے. رب کو پوچھئے اللہ ابراہیم تے خلیل بن گیا
ابراہیم تے خلیل بن گیا، اسماعیل تے ذبیح اللہ بن گیا۔ اللہ اے پتھر بھی تے تیرے گھر دے بنن چ کم آیا ہے، اللہ اس پتھر تے بھی تے تیرا نبی کھڑا ہے، اللہ اس پتھر دی کوئی شان ہے، اس پتھر دا بھی کوئی مقام ہے، یہ تے پتھر ہے، عام پتھر ہے۔ اللہ نے فرمایا عام ہوئے گا تے ہوئے گا، پتھر پتھر عام ہوندے نے، لیکن اس دے قدم میرے نبی دے لگ اس پتھر ہوتے، یہ پتھر استعمال ہو گیا میرے گھر دے اندر۔ میں رب نے ابراہیم نو خلیل بنا دیتا ہے، اسماعیل نو ذبیح اللہ بنا دیتا ہے، اور جڑا اے پتھر ہے جڑا میرا بیت اللہ بناون دے اندر استعمال ہویا ہے، اس نو میں بنا دیتا ہے من مقام ابراہیم مصلی۔ اللہ فرمانا میں نسبت دیکھنا، میں تعلق دیکھنا کہ اس دا تعلق کتھے، اگر ساڈا تعلق مسجد نال، اگر ساڈا تعلق مدرسے نال، مسجد نال تعلق بیت اللہ دے اندر، اور علماء فرماتے ہیں کل قیامت والے دن یہ ساری مساجد بیت اللہ دے نال جا کے لگن گیاں، اے جتنے مدرسے کھڑے نے یہ سارے مدرسے جا کے اصحاب صفہ دے نال لگن گے۔ اصحاب صفہ کیے اللہ مکے اور مدینے لے جاوے، منگلو آکھو آمین۔ تو جلے مدینے جاؤ نا، مدینے دی مسجد جاؤ تو مسجد دے وچوں 2 ہاتھ اچھا تقریباً 2 یا 3 مرلے دی جگہ ہے، وہ مسجد کو لو اچھی ہے۔ کیوں اچھی ہے؟ وجہ کی ہے مسجد دے اندر لیکن اچھی ہے، کیوں اچھی ہے؟ اللہ دے نبی نے جس وقت مسجد بنا لی، سرکار نے 3 مدرسے بنائے نے۔ پہلا مدرسہ میرے نبی نے دار ارقم بنایا مکہ دے اندر، دوجا مدرسہ میرے محبوب کملی والے نے بنایا قباء دے مقام تے، کلثوم بن حدم دے اس گھر دے اندر میرے نبی نے مدرسہ بنایا، تیجا مدرسہ میرے نبی نے اصحاب صفہ دا بنایا۔ جلے اے مدرسہ بنایا میرے نبی نے کچھ اونچا بنا دیتا، کیوں اونچا بنایا؟ اس واسطے بنایا کہ عام صحابہ جلے نماز پڑھن آمین، مدینے والی نماز پڑھن آمین، وہ تلے نماز پڑھن گے تے جیڑے قرآن پڑھن والے اور پڑھان والے ہون گے انہاں دی شان میں اچھی اس واسطے بنا دیتی ہے کہ اہل علم دی ہمیشہ عام بندیاں کو شان اچھی ہو جاتی ہے۔ بس میرے محبوب امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آؤ نسبت دی گل سن دے چلیے، مدرسے دی گل سن دے چلیے، اصحاب صفہ دی گل سن دے چلیے۔ اللہ دا پاک نبی امام الانبیاء جو پہلا مدرسہ میرے محبوب نے دار ارقم دے اندر بنایا، آپ اس طرح استاد نے ابو بکر شاگرد، عمر شاگرد، عثمان شاگرد، علی شاگرد، صحابہ شاگرد نے پڑھاون والا اللہ دا نبی ہے، پڑھن والے صحابہ اکرام نے اے بھی شاگرد آ گیا، اے پڑھنا واسطے داخلہ ہو گیا، اے شاگرد آیا داخلہ ہو گیا، اے شاگرد آیا داخلہ ہو گیا۔ انہاں شاگرداں دے وچوں آون والی ایک مائی ایسی ہے جس دا نام حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا ہے۔ آپ کو پتہ چلیا مکہ مکرمہ دے اندر ایک مدرسہ قائم ہو گیا ہے، آپ نے چادر مبارک اتے لئی ہے، چل دی میرے نبی دے مدرسے دے اندر آ گئی، عرض کی یا رسول اللہ میں آئی کھڑیاں توڑے مدرسے دے اندر داخلہ لین واسطے۔ اللہ دے محبوب نے فرمایا آ زنیرہ تینوں بھی مدرسے دے اندر داخلہ دے چھڑنے۔ اللہ دے نبی نے کلمہ پڑھایا، زنیرہ نے کلمہ پڑھ لیا، قرآن دیا تلاوتہ شروع کر دیتیاں۔ جدو چل دی خبر ابو جال نو پہنچ گئی کہ ابو بکر نال تے اسی 2 ہاتھ کر لینے، عمر نال سے لڑ نہیں سکتے، آؤ اے زنیرہ آ گئی ہے اس دے اتے اسی ہاتھ پانے۔ حضرت زنیرہ نو پکڑ لیا گیا، ابو جہل دے فوجی پکڑ کے آ گئے، جدو حضرت زنیرہ نو گرفتار کر لیا، حکم جاری کر دیتا گیا آج پورے مکہ مکرمہ دے اندر زنیرہ نو سزا دیتی جائے گی۔ سزا کیوں دیتی جائے گی؟ اس نے نبی دے مدرسے دے اندر داخلہ لے لیا، اس نے قرآن دے طالب علمی دا اختیار کر لئی ہے، قرآن دی تلاوت کرنے والی بن گئی ہے۔ حضرت زنیرہ نو گرفتار کر لیا، سارے مکہ دے کافر کٹھے ہو گئے، ایک دن متعین ہو گیا، ایک مقام متعین ہو گیا، بیت اللہ دا شہر متعین ہو گیا۔ ادھر ابو جہل دی کرسی لگ گئی، ادھر ابو لہب دی کرسی لگ گئی، ادھر سارے مشرکین مکہ بہ گئے۔ اللہ دا نبی دار ارقم دے اندر تشریف فرمائے، حضرت زنیرہ نو ہاتھ کڑیاں لگیاں نے، حضرت زنیرہ نو پیڑیاں لگیاں نے،
فوجی پکڑ کے لے کے آ رہے ہیں راہد نے زنیرہ قرآن نو چھڑ دے نبی نو چھڑ دے دین نو چھڑ دے مدرسے نو چھڑ دے نبی دی نسبت نو چھڑ دے نبی دی نسبت نو چھڑ دے حضرت زنیرہ آخدیاں نے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے نہ میں رب نو چھڑاں گی نہ میں مصطفیٰ نو چھڑاں گی نہ میں قرآن نو چھڑاں گی نہ نبی دے مدرسے نال تعلق توڑاں گی ابو جہل نے آکھیا زنیرہ تو میں نو جاننی ہے میں مکے دا سردار ہاں میں اگر اشارہ کراں تیری گردن تن کولو جدا ہو جاوے گی حضرت زنیرہ نے آکھیا کوئی گل کوئی نہیں اگر نبی دے نال نسبت دی وجہ تو قرآن دے نال تعلق دی وجہ تو جان جاندی ہے تے کوئی گل کوئی نہیں ابو جہل نے کہا اچھا میرے اگے بولنی ہے میں تیرا سارا کچھ بند کر دیواں گا تیرے روٹی بند کر دیواں گا تیرے گھر دے پیرے لا دیواں گا تیرا رزق بند کر دیواں گا تینوں سزاواں دینا شروع کر دیواں گا قوم برادری تو تینوں الگ کر دیواں گا سارے پاسوں پابندی لا کے زنیرہ تینوں گھر دے اندر قید کر دیواں گا زنیرہ دی زبان دے وچوں ہی کو جملے نکلے لے اے ابو جہل اگر میں نے قرآن پڑھن تو روکنا چاہنے اگر میں نے مدرسے تو روکنا چاہنے نبی دے نال نسبت تو روکنا چاہنے تو اپنا ٹل لا میں رب نو یاد کرنی ہاں میں رب نو پکارنی ہاں تے رب آخدا جڑا بندہ جلے مینوں پکاردا ہے جلے مینوں سد ماردا ہے جلے مینوں واجا ماردا ہے جلے مینوں آخدا میرے رب آخدا میرے بندے تے سدن دی دیر ہے میرے آمن دی دیری کوئی نہیں تے حضرت زنیرہ سامنے کھڑ کے ابو جہل نو آخریاں نے کہ بگڑ سارے کام بناندا اللہ کہہ دو سبحان اللہ حضرت زنیرہ ہاتھ کڑیاں لگیاں نے سامنے ابو جہل کھڑا ہے اے زنیرہ ہر شے تیری بند کر چھڑنی ہے میں تینوں کسے کھاتے دا نہیں چھڑنا تے حضرت زنیرہ آخریاں نے کہ بگڑ سارے کام بناندا اللہ ماڑیاں دی گل بناندا اللہ جنہ دی گل اللہ بنا دو کہہ دو سبحان اللہ اچھا کہ کہہ دو سبحان اللہ کہ بگڑ سارے کام بناندا اللہ ماڑے آندی گل بناندا اللہ ماڑے آندی گل بناندا اللہ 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 بگڑ سارے ایک باری پڑھ لو بگڑ سارے کام بناندا اللہ ماڑیاں دی گل بناندا اللہ الف اللہ الف اللہ زنیرہ آخریہ نے کہ تو اپنا کام کر الف اللہ اتے چنبے دی بوٹی تے مرشد میرے من لائی اللہ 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 بگڑ سارے کام بناندا اللہ ماڑیاں دی گل بناندا اللہ جڑے
आखते ने साडे काम नहीं बनते, जेड़े आखते ने साडे गल नहीं बनती, जेड़े आखते ने जेड़े दरवाजे ते जाने ना हो जाती है, जिथे जाने ना हो जाती है। आ जा रब आखदा है मेरा घर खड़ा है, मंगता सही रब्बा की मंगिए। रब आखदा है कि बिगड़ सारे काम बनांदा अल्लाह माड़े आंदी गल बनांदा अल्लाह माड़े आंदी गल बनांदा अल्लाह। मैं अन्ना मियाँ साहब बहू साहब की आखदे ने मैं अन्ना ते तिल कन रसता आते देवे कौन संभाला अल्लाहू अल्लाहू अल्लाह अल्लाह अल्लाहू अल्लाह अल्लाहू अल्लाह अल्लाह अल्लाहू अल्लाह। बिगड़ सारे काम बनांदा अल्लाह माड़े आंदी गल बनांदा अल्लाह। पत्थरां दे विच कीड़ियां नूं भी फिक्र नहीं। वाला तू रिज़्क मेरा बंद करना ही कर ले, आओ तो मेरा उत्ते खड़ा है। सारे पास हुण रिज़्क अनाज बंद होया पिया भी खरीदार नहीं करना, खरीदार ने रब आखदा है कोई गल नहीं तुसीं अपने पाबंदियां लाओ, मैं भी ते अपने बंदियां नूं रिज़्क देना ही नहीं। रब दी ताकत वड्डी है। पत्थरां दे विच कीड़ियां नूं भी फिक्र नहीं, पत्थरां दे विच कीड़ियां नूं भी फिक्र नहीं, क्योंकि थां थां ते रिज़्क पुचांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह। बिगड़ सारे काम बनांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह। तस्बीह फिरी कह दो सुभान अल्लाह। जिन्हों बाहू पसंद आ रहे हो कह दो सुभान अल्लाह, छिक कह दो सुभान अल्लाह। के तस्बीह फिरी अते दिल ना फिरिया, तस्बीह फिरी अते दिल ना फिरिया। मां रमजान लंघ के गया है ना, लोग दुकान उत्ते बैठे ने, तस्बीह भी पढ़ रहे हैं, जिक्र भी कर रहे हैं, ते माल वेचन से डंडी भी मार रहे हैं। गलत खरबूजे वाले को जाओ ना, तस्बीह पढ़ रहे जिक्र भी कर रहे हैं, या उन्हें परा मुंह की दो तीन गंदे गंदे पा देगा, नाले तस्बीह पढ़ी जा रहे हैं। कोई चीज़ खरीदन जाओ ना, वट्टे बदले हुए ने, मुसलमान आसी वट्टे बदले हुए ने कि जिले वेख्या उसने इस पास वट्टे ऐ रख दिते, कि अगर सियाणा बंदा आ गया वट्टे ऐ रख दिते, जो चक्कन लगे तो डंडी मार दी, माल चंगा विखा के विच मिट्टी मिला दी, पानी मिला दिता, सड़ दिता, 2 नंबरी कर दी, ते फिर नाले तस्बीह भी पढ़ी जा रहा है। ते अबुल बाउशा आखदे ने कि तस्बीह फिरी असल जिमें मनका फिरदा है ना, उमें दिल दी तख्ती फिर जावे। इमाम राजी रहमतुल्लाह ताला बैठे ने, एक बंदा आया और आके अर्ज की हजरत मेरा दिल नहीं तुहाडी गल नूं मनदा, तुसी कुरान पढ़दे हो तो दिल मनदा नहीं। आपने फरमाया तेरे दिल दी तख्ती नूं जंग लग चुकिया है, ते जिले दिल दी तख्ती नूं जंग लग जावे ना, उसले नमाज रोज़ा फिर नेकी फिर गरीबी फिर तरस नहीं आंदा, फिर आखदा मैं इंदा भी चम ला लवां, इंदा भी चम ला लवां, इत्थों भी लुट लवां, उत्थों भी लुट लवां, उत्थों भी लुट लवां। दुआ करा करो अल्लाह साडे दिल दी तख्ती दा जंग ला छड्डे। हाय हाय बाबू साहब इस नूं आखदे ने कि तस्बीह फिरी अते दिल ना फिरिया,
اتے کی لینا تسبیح پڑھ کے اللہ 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 بگڑے سارے کم بنادا اللہ ماڑیاں دی گل بنادا اللہ ابو جال نے آکھیا دو سریے تپا لو دو سریاں نو گرم کرو اج میں ویکھنا نبی دے مدرسے چ پڑھن والے زنیرہ کہ میں قرآن نو ویکھ کے جلے اکھاں ٹھنڈیاں کر دی سی میں اکھاں ہی ختم کر دینا حضرت زنیرہ نو پکڑیا دو سریاں نو گرم کیتا حضرت زنیرہ نو لٹا دیتا گیا جلے زنیرہ نو لٹا دیتا ادھر دو سلائیاں گرم کر کے حضرت زنیرہ دی اکھاں تے ابو جال نے رکھن لگیا اندازہ تے کرو ایک ماچس چلان دے ہوئے اگر تھوڑی جی اگ لگ جاوے انسان دا ہاتھ جل جاندا ہے آؤ قرآن والیاں ہوتے کنیاں پریشانیاں دیاں نے آؤ قرآن والیاں ہوتے کتنے مسائب آندے نے آؤ قرآن پڑھن والیاں نو کتنی تکلیفاں دیاں نے زمانے نو کی پتا قرآن والیاں دی قدر کی ہے زمانے نو کی پتا نبی دے وارثاں دی قدر کی ہے زمانے والیاں نو کی پتا قرآن نال تعلق رکھن والیاں دی قدر کی ہے ہر بندہ آخدا ہے آؤ نہ جڑے بندے نبی دے مدرسے نال تعلق رکھ دے نے رب کعبہ دی قسم جڑا لوگ علماء دی قدر کردا ہے قرآن دی قدر کردا ہے مدارس دی قدر کردا ہے اور اللہ رب العزت اس دی نو وی نیک بنا دیندا ہے اون دی نسلاں نو وی نیک بنا دیندا ہے اون دی نسلاں چ وی قرآن جاری کر دیندا ہے اون دی نسلاں نو وی قرآن دار بنا دیندا ہے قرآن ایسی محبت والی شان قرآن ایسی پیار والی شان اللہ دے محبوب نے فرمایا علی گل سن ساری دنیا دی کتاباں کمزور ہو سکدیاں نے میرے نبی نے فرمایا علی گل سن سارے نبی ساری دنیا دے علم کمزور ہو سکدے نے لیکن جڑا رب نے مینوں قرآن دیتا ہے قیامت تک نہ قرآن کمزور ہو سکدا ہے نہ قرآن پڑھن والے کمزور ہو سکدے ہیں ویکھیا کوئی نہیں اگر ایک بھی استاد بیٹھا ہے اگر ایک طالب علم بیٹھا ہے پورے علاقے واسطے خیر دا ذریعہ بن جاتا ہے انگلینڈ دے اندر آج بھی وہ گل لکھی پئی ہے برطانیہ دی پارلیمنٹ دے اندر ایک سینیٹر کھڑا ہویا وہ سینیٹر نے کھڑے ہو کے ہاتھ دے اندر قرآن دا نسخہ لیا تقریباً 1880 دی گل ہے اس نے قرآن دا ایک نسخہ لیا اور نسخہ لے کے اس نے پوری پارلیمنٹ دے اندر ایک گل کی تھی اس نے آکھیا اے اہل یہود اہل عیسائیوں گل سنو اسی ٹل لا رہے ہیں کہ مسلمان ختم ہو جان اسی ٹل لا رہے ہیں کہ مسلمان اپنی ثقافت تو دور ہو جان اسی ٹل لا رہے ہیں کہ مسلمان اپنی مذہبی عقیدت تو دور ہو جاون لیکن اسی کامیاب نہیں ہو رہے جدوں تک مسلمانہ دا ایک قرآن باقی رہ جاوے گا اس نے پارلیمنٹ دے اندر کھڑے ہو کے آکھیا جدوں تک مسلمانہ دے کول ایک قرآن باقی ہوئے گا مسلمان نہ گمراہ ہون گے نہ آپس دے اندر ٹوٹن گے اگر مسلمانہ نو پھوڑنا چاہندے ہو ختم کرنا چاہندے ہو پھر اس قرآن نو ختم کر دو پھر انگریز نے کی کیتا آج تو تقریباً 150 سال پہلے انگریز نے جتنے بھی انگلینڈ دے اندر قرآن دے قاری سن سب نو پکڑنا شروع کر دیتا مارنا شروع کر دیتا قاریاں نو ذبح کرنا شروع کر دیتا پھانسی دینا شروع کر دیتا پھانسی تے لٹکا کے گولیاں مارنا کالے پانی دے اندر نہرہ دے اندر سٹ کے قرآن دے نسخیاں نو پکڑیا اور پکڑ کے نہر دے اندر علماء فرماندے نے کہ اس نسخے پہلے ہاتھ نہ لکھے جاندے سن سیاہی نال اس نہر دا پانی بھی کالا ہو گیا اس نے آکھیا میں انڈیا وچوں برطانیہ وچوں پوری دنیا جو قرآن ختم کر دے مانگا انہیں اپنا منصوبہ لایا اللہ قرآن دے اندر فرماندہ ہے انہم یقیدون قیدوں و عقیدو قیدہ تسی اپنا ٹل لاؤ رب آخدہ میں اپنا ٹل لانا وہاں جلے قرآن دے کاری مکا دیتے قرآن دے نسخے ختم کر دیتے میں قربان جاما دارالعلوم دیوبند تو سبحان اللہ حضرت
قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک چھوٹے جے بچے نو چکیا اور چک کے انگریز دے سامنے کھڑا کر کے رکھ دیتا اور اس نے کہا پتر الف لام تو لے کے والناس تک پورا قرآن پڑھ کے سنا. اس نے الف لام تو شروع کیتا, قرآن پڑھتا آیا, 1 سپارہ 2 سپارے 3 سپارے 4 سپارے 5 سپارے 10 سپارے پڑھتا آیا. حضرت قاسم نانوتوی رحمت اللہ تعالی نے فرمایا اے انگریز حکومت گل سن لو, تسی اگر نسخے قرآن دے ختم کر دیو گے, علماء نو ختم کر دیو گے, لیکن اے معصوم بچیاں دے دل تو قرآن نو کی میں ختم کر سکوں گے؟ کیونکہ اس قرآن دی حفاظت رب نے فرمایا کہ میں کرنی ہے, اور جس قرآن دی حفاظت رب کرتا ہے, رب کعبہ دی قسم کوئی بندہ رب دی طاقت تو بڑھ کے نہیں ہو سکتا. دیکھیا کوئی نہیں بیت اللہ دے اندر سارا مکہ کافر, سارا مکہ میرے نبی دا مخالف, رب نے فرمایا اے میرے محبوب کھڑانا نہیں, تو مدرسے کے اندر بیٹھ کے قرآن پڑھا, تیرے کول مکے دا تاجر آئے گا, میں صدیق بنا دے گا, تیرے کول مکے دا پٹو آئے گا, میں عمر فاروق بنا دے گا, تیرے کول مکے دا زمیندار آئے گا, میں عثمان بنا دے گا, تیرے کول مکہ دا اگر غریب آئے گا میں علی بنا دے گا. محبوبہ گھبرانا نہیں, اگر حبشہ تو چلدا چلدا کالا بلال آئے گا, رب فرماتا ہے محبوبہ میں تیری نسبت کی وجہ تو انہوں بیت اللہ دے کھڑ کے ہزار نہ دیواوا تو میں نے بھی رب بنا کی سمجھ دیو. قرآن عام ہے, مدارس عام, رب نے وعدہ فرمایا ہے کہ قیامت تک قرآن بھی رہ جائے گا, مدارس بھی رہ جائیں گے. اوہ خوش قسمت وہ لوگ نے جڑے مدارس نال جڑ گئے, خوش قسمت وہ لوگ نے جڑے قرآن نال جڑ گئے, خوش قسمت وہ لوگ نے جنہاں نے قرآن والا نال احترام کیتا, محبت کیتی, عزت کیتی. دنیا دی واحد کتاب ہے جنوں ویکھنا بھی ثواب, دنیا دی واحد کتاب ہے جنوں پڑھنا بھی ثواب, دنیا دی واحد کتاب ہے جنوں چمنا بھی ثواب, دنیا دی واحد کتاب ہے جنوں سننا بھی ثواب ہے. کوئی ایسی کتاب نہیں, پوری دنیا چھان مارو تو اردو دا کوئی حافظ نہیں لبے گا, انگلش دی پوری کتاب دا کوئی حافظ نہیں لبے گا. سریکی پنجابی ساڑی کتابہ جو لکھ دینے مصنف لکھ دا کوئی حافظ نہیں ملے گا. ساڑی زبان پنجابی ہے, پنجابی دی کتاب کوئی پوری نہیں پڑھ سکتا. اردو والے کول چلے جاؤ, اردو دی کتاب کوئی زبانی نہیں سنا سکتا. عربی والے کول چلے جاؤ, وہ اردو دی کتاب نہیں پڑھ سکتے. لیکن رب نے اپنے قرآن نو ایسا معجزہ دیتا ہے, میرے محبوب نو ایسی شان دے کے قرآن بھیجیا ہے عربی زبان, ہے قرآن عربی زبان کے اندر. اگر پنجابی پڑھے گا تا حافظ, اردو پڑھے گا تا حافظ, سراکی پڑھے گا تا حافظ, کوئی سندھی پڑھے گا تا حافظ, کوئی اگر بلوچی پڑھے گا تا حافظ, اگر انگریزی بولن والا قرآن پڑھے گا تا رب اس دے سینے دے اندر قرآن عطا فرما دیتا ہے. بشرط ہے کہ قرآن دا طالب ہوئے, قرآن نو پڑھن والا. علماء فرمائے ایک واقعہ لکھ دینے, اللہ کو دعا فرماؤ کہ اللہ انہا ادارہ نو اللہ آباد رکھے, اکھو آمین. اور جو لوگ میں دے آخنا کہ مسلمانوں اللہ دے نبی نے جلے مدرسہ بنایا نا اصحاب صفہ, وہ پتہ کی میں چلتا سن, اصحاب صفہ دے اندر 72 یا 70 بندے رہندے سن صحابہ, اور انہاں دے کھانے دا انتظام مدینے والے کر دے. ہر وقت وہ اصحاب صفہ دے اندر رہندے, میرے نبی پڑھا دے, صحابہ پڑھ دے. اس واسطے اہل مدارس تعلق جوڑو, انشاءاللہ ساڑیاں نسلیں بھی بنن گیاں, ساڑا خاندان بھی بنے گا, ساڑیاں بھی زندگیاں بنن گیاں. قرآن کامیاب کتاب ہے, قرآن ناکام کتاب نہیں, قرآن کامیاب کتاب ہے. اگر دنیا دے اندر کامیاب ہونا چاہتے ہو قرآن نو پکڑو, قبر دے اندر کامیاب ہونا چاہتے ہو قرآن نو پکڑو, حشر دے اندر کامیاب ہونا چاہتے ہو تو قرآن نو پکڑو. اللہ میرا توڑا حامی ناصر ہوئے, اور قرآن اللہ سانو تعلق نصیب فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.